ماما جانڈا، میں صدقے جاواں۔ السلام علیکم، میں تہاڈا اپنا دوست سجاد مغل ڈسکے والا۔ تے واہوا دناں بعد ولاگ پان لگے آں۔ اوہ اس لئی کہ ساڈے کول کوئی کنٹینٹ نہیں سی ہے بنان لئی، تے اسی اوہ یاوریاں والا بناندے کوئی نہیں ہے۔ اوہ کم دی چیز ہوئے تے فیر بنائی دا اے۔ تے نالے ٹریولنگ ولاگ بنائی دا اے۔ ٹریول تاں بڑا کیتا خیر، پر ٹائم نہیں لگیا۔ کلا بندہ، نال ولاگ بنانا، نال گڈی چلانی تے نال فیر سارے معاملات کرنے۔ تے اج ساڈے نال موجود نیں ساڈے اپنے پرانے فیصل بھائی۔ پرانے۔ پچھے اعظم بھائی بیٹھے نیں تے ایہہ وڈے بھائی ذیشان مغل صاحب بیٹھے نیں، انجینئر ذیشان مغل۔ لو جی، اسی سفر تے بڑا کیتا، ٹٹیاں بھجیاں سڑکاں نیں تے بس جا رہے آں اللہ دا ناں لے کے۔ تے دوست نے سانوں بلایا، ایہناں نے کہیا جی بھا جی چھوٹے گڑھے آ جاؤ، ایہہ ڈسکے دے نال ہی اے چھوٹا گڑھا نا۔ چھوٹا گوہ سنیا سی، ایہہ چھوٹا گڑھا کیہڑا؟ ایہہ بھا جی انج ہی ہوندا نا، وڈا گوہ، چھوٹا گوہ دا چھوٹا گڑھا اے۔ تے ایہہ اسی بمباں والے والا صوبہ کراس کیتا تے اگوں ایدھر نوں چلے جانا تے مترانوالی، ایدھر نوں چلے جانا تے چھوٹا گڑھا اے۔ تے پچھوں جتھوں اسی آئے تے وڈا گڑھا اے۔ تے بس گڑھا ہی گڑھا اے۔ ایہہ ہن نہرو نہر اسی ہو گئے جے واپسی نوں، اللہ خیر کرے تے جا کے تہانوں ملانے آں دوست دے نال تے نالے گپ شپ لانے آں جا کے۔ اج وڈے بھائی وی نال ہی نیں قدرتی، ایہہ اگے کدی آئے کوئی نہیں تے اج ایہناں نوں اسی چیچا لیاندا، میں کہیا او تہانوں ملائیے کیونکہ سوشل ورکر نیں تے ایہناں نوں ملانا بڑا ضروری سی۔ تے فیصل بھائی وی بڑے ایکسائٹڈ بیٹھے نیں اج۔ کب آئے گا، کب آئے گا؟ بس پہنچ چلے آں بھائی جان، اللہ خیر رکھے۔ تھوڑا جیہا سفر رہ گیا، انتظار دیاں گھڑیاں مکن والیاں نیں۔ اوہ تے اوہ ٹر گیا بندہ۔ اللہ تعالیٰ بہتر کرے گا۔ جی اسی جا رہے سی دوست نال تے اوہ فیر ساڈی گڈی اوہ ویکھ لئی اوہناں نے، ساڈے کولوں گزرے نیں تے سانوں ریسیو کرن لئی جا رہے سن۔ تے باقی ہن کھڑے نیں، اگے ویٹ کر رہے نیں۔ چلو۔ ایہہ گڈیاں ساڈے کولوں لنگھیاں نیں وی دو نا۔ ایہہ منڈے نا اسلام آباد توں آئے نیں تے دوست ساڈے توں آئے آ اسلام آباد۔ اگے جا رہے ہیں؟ اسی نا آہو کھانا کھا کے آئے جائیے ہن نا۔ نہیں، ہن اسی واپس چلے آں اپنے ڈیرے تے۔ فیر گڈی چ یعنی کہ سامان رکھیے واپس۔ آہو۔ جاؤ ڈبہ۔ ایہہ ساڈے دوست نیں اپنا یاسر چیمہ صاحب، پنڈ ایہناں دا مترانوالی۔ تے اج تہانوں ملان لگے آں وکی بھائی دے نال۔ تے السلام علیکم، کی حال اے؟ بہت اتے پیج تے انتظار دی اسی نا اتے بھائی جان لگے آں نا۔ وکی بھائی آ گئے نیں، تہانوں ملاقات۔ ایہہ وکی بھائی آ۔ سنی بھائی آ جاؤ۔ گڈیاں وی ڈیرے تے۔ چلو مل لو ایتھے اک وار، مل لو۔ مل لو، مل لو۔ مل لو۔ آہندا میری گل اگے وی ہوئی وکی بھائی نال۔ پہچانو ہاں۔ السلام علیکم، میں پچھان لینا، مینوں ذرا کوئی عینک لاہ لین دے۔ اچھا، ایہہ گلاں الگ الگ مکنیاں نیں۔ بھائی ہوراں نوں اوتھے ہی سدو نا۔ آ جاؤ ڈیرے تے آ جاؤ، بسم اللہ۔ آ جاؤ ڈیرے تے، آ جاؤ ڈیرے تے۔ بڑا سوہنا ڈیرا بنایا، میں اگلے دن لنگھیا ہاں۔ لنگھ، لنگھ۔ لو جی، ایہہ تہاڈی ملاقات کرائی اے وکی چیمہ دے نال، جیہڑے بڑے مشہور اپنا یوٹیوبر وی نیں تے ٹک ٹاکر وی نیں، فیمس نیں ماما جانڈا دے ناں توں۔ تے ہن اسی چلے آں ذرا ڈیرے ول، تے جا فیر تفصیلی فیر ملاقات ہوندی اے تے فیر گفتگو کرنے دے نال تہانوں دکھانے آں۔ اوئے، ایہہ مترانوالی نوں راہ جا رہیا تے سارے آ دوست آئے نیں اسلام آباد توں وی ملن واسطے تے ڈیرے ول سارا قافلہ رواں دواں اے۔ اللہ خیر کرے تے پہنچ کے تے انشاءاللہ تعالیٰ تہانوں ملوانے آں، تفصیلی گفتگو ہوئے گی، ملاقات کرانے آں سارے بھائیاں دی۔ تے وکی بھائی جیہڑے نیں تہانوں پتہ بڑے اچھے تے مزاحیہ کنٹینٹ بناندے نیں تے باقی اوہناں نال تفصیلی گفتگو ہوئے گی کہ جیہڑا لیبر والا ایتھے ہی لبھے، تنخواہ بہتی لبھے تے نس جاندے نیں، ہور کسے کول اوتھے وی اوہی اے۔ اگلے دن میں ویہنا پیا، ماما جانڈا نس گئی اے نا بابا، آہندی مینوں آہ بہتی تنخواہ لبھدی پئی اے۔ تے اوہ اماں ہوراں نے بڑا اوہنوں آکھیا کہ دھیے چل کر لینے تیرے نال پیار محبت اگے وی کری دی اے، پر اوہ نہیں اپنا جیہڑا نا اوہ ٹکی اے۔ اصل وچ ہاں، دنیا دے وچ کدھرے وی نہیں، لیبر جیہڑی نا لیبر بھائی، اوہنوں پتہ لگ جانا کہ مالک ساڈے تے ڈیپینڈ ہو گیا اے، اوہنے بھاراں تے پین لگ پینا۔ حالانکہ جنا کو تعاون ایہناں اوہدے نال کیتا نا، تے مالی لحاظ دے نال اوہنوں چاہیدا اے کہ اوہ جاندی وی نہ، چھڈ کے نہ جاندی۔ مگر ایہہ وے کہ کلا پاکستان چ نہیں ویکھن تے فیر ایہہ وی آندا کہ ایہہ فیر نیچر دے وچ اے کہ ایہناں نے اینا اوہدے نال کیتا تے اوہ جا سکدی تے فیر بھا جی فیر سانوں رون دی لوڑ کوئی نہیں، ساڈے چھڈ کے جیہڑے ٹر جاندے نیں۔ اک دعوت اسی کھا کے تے ہن منڈے نوں اسلام آباد، اپنا سلیم نہیں کرنا۔ ہاں جی۔ تے اللہ نے دس لگا۔ نانی آ جا یار، چندو۔ چل، چل۔ ارے بھائی، زندہ باد جی، زندہ باد۔ ادھر، ادھر جی، ادھر جی۔ بھائی جان، آ جائیں، آگے آ جائیں، آ جائیں۔ بھائی، آگے آئیں۔ یار، زندہ باد۔ ادھر دی آ جا، ادھر دی آ جا۔ ٹر جاندے، ٹر جاندے، چلو، چلو، اندر چلو۔ گیٹ وڈا کھولنا۔ کھول دے، کھول دے وڈا۔ جی، میں تہانوں ملن آن ڈیا۔ جی موجود آں اپنا وکی چیمہ صاحب دے ڈیرے دے باہر تے وکی بھائی مل رہے نیں اپنا مہماناں نوں۔ بڑی دور دور توں مہمان آئے نیں، اسلام آباد توں، سرگودھے توں، منڈی بہاؤالدین توں، گجرات توں۔ اسیں آئے آں ڈسکے توں۔ ایہہ اپنے یاسر چیمہ بھائی نیں تے ایہناں دی مہربانی، ایہناں نے ساڈی ملاقات کروائی اے۔ تے چیمہ صاحب، بڑی بڑی مہربانی۔ تے چیمہ صاحب ڈسکے دے وچ نا بنا رہے نیں ٹریول ایجنسی۔ چیمہ صاحب، ایجنسی دا ناں دسیو۔ آصف چیمہ، ایہہ ناں رکھنا میں کاجو۔ اچھا، اچھا۔ کل ہفتہ پرسوں جی توں بعد۔ ٹھیک اے۔ چلو، ٹریول ایجنسی بنا رہے نیں چیمہ صاحب ڈسکے دے وچ ماڈل ٹاؤن دے اندر۔ تے سب بھائیاں نوں گزارش اے ساریاں نوں وزٹ کرنا۔ تے چیمہ صاحب کدوں آ رہے نیں؟ 11 تریک۔ 11 تریک نوں افتتاح کرن آ رہے نیں ٹریول ایجنسی دا۔ تے ماشاءاللہ ماں جی وی نال نیں تے سب نوں، سب بھائی جان آ کے حوصلہ افزائی کرن چیمہ صاحب دی۔ السلام علیکم انکل جی، کیا حال، ٹھیک ہو؟ تصویراں جی ویکھی دا، اج ماشاءاللہ ملاقات ہو گئی۔ اللہ پاک تندرست صحت دے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے جی؟ آ جائیں۔ ٹھیک ہو جی؟ طبیعت سے؟ ایہہ پھڑیو۔ ایہہ سجاد صاحب نیں، بھائی۔ سجاد صاحب۔ ایہہ تہاڈے نال بھرا۔ نہیں، میں اوہ تاں ایہہ ایہناں نے لاسٹ ٹائم نمبر لیا سی۔ میرا پیج ہے ڈسکے والا دے ناں توں پنجابی۔ اچھا، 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 اچھا۔ ساڈی چھوٹی جیہی بڑی فین تہاڈے تے اوہنوں میں بڑا انسسٹ کیتا ہے کہ کرماں والے اوتھے ضرور جاؤ۔ اوہنے کہیا وکی بھائی نوں مل کے آ جا کے۔ اوہنے نا پیج وی بنایا ایہناں دے ناں توں۔ اچھا۔ اوہنے کوئی پنج ست پیج بنائے نیں مگر چلے نہیں، اک ایہناں دے ناں توں بنا توں بڑا اوہ چلیا۔ بڑے لوک پیار کردے نیں وکی بھائی۔ اوہ ساڈا کوئی چلدا ہی کوئی نہیں پیج لیا۔ ایہہ تے باہروں پیج چلائی۔ ایہہ ویکھو کیسی بات ہے۔ ایہہ میرا بھرا ہے نا، ایہہ سمیع اللہ تے احمد بھائی نا، ایہہ سارے میرے واسطے نا اک، کیونکہ جنا کوئی اگے ایہہ توں پہلاں میری ایہناں نال انٹریکشن نہیں سی، سچی گل ہے، لیکن جدوں دا آیا نا، ڈے فرسٹ توں لے کے اس بندے نے مینوں خرید لیا، یقین من، ایہدا اینا کوئی ایہنے پیار دتا ہے نا۔ تے اوہناں دوواں نے مینوں آکھیا جی اسیں فار you تے نہیں چل رہے، ساری دنیا جا رہی ہے۔ میں کہیا کی وجہ ہے؟ آہندے نیں چیک کرو ساڈی ویڈیو۔ میں تاں آہندے ویڈیو کوئی نہیں پائی۔ میں ویڈیو پاؤ گے تے فار you تے جاؤ گے۔ تے جناب عالی، ایہہ نہ پچھو کہ کوئی ویڈیو پائی سو جیہدا جیہڑا فار you تے جائے۔ میں آہنا ویڈیو پاؤ گے تے فار you تے جاؤ گے۔ ایہہ تاں ویڈیو پاؤ توں بغیر فار you تے۔ لو، آہ سن لو۔ ایہہ ویکھ لو میرے فون چ۔ ساڈی اج تک وائرل نہیں سی ویڈیو ہوئی۔ تقریباً 3 لکھ ویوز ہو گئے۔ نہیں، اچھا رزلٹ ہے۔ میں کہ ماں ہوری ماشاءاللہ بڑیاں نیں نا دیسی گلاں کردے۔ تے باہر پردیسیاں نوں چیزاں چاہیدیاں۔ بالکل۔ کیونکہ جیہڑے جا کے اوتھے دیکھو کئی وچارے پردیس چ ہوندے نیں، پچھوں والدین گزر جاندے نیں، تے اوہ فیر اوہناں دی نا اوہ کمی پوری ہو جاندی ہے ماں ہوراں نوں ویکھ کے۔ جزاک اللہ جی، بہت شکریہ تہاڈا بھائی، تسیں ایڈی پازیٹیو۔ ڈسکے کیہڑی جگہ تے؟ گجرات دے ناں تے پائی، میں کہیا گجرات دے ناں تے۔ پیج دا کی ناں ہے؟ ڈسکے والا۔ ڈسکے والا۔ ہائے، واہ۔ جاندے ہو؟ لو ہاں، چنگے رہے۔ گجرات والی نہیں ہے۔ لو جی، چیمہ صاحب نوں مل کے واپس جا رہے آں ہن، اللہ خیر کرے۔ فیصل بھائی نے وی جپھی پا کے ملے نیں تے اپنے بھائی وی، اعظم بھائی وی۔ اعظم بھائی، کیسا لگا مل کے وکی بھائی دے نال؟ بہت اچھا لگا یار، بڑے نائس بندے نیں۔ تے ملنسار نیں بڑے، اک جیہڑا نا یعنی کہ کوئی ایٹیٹیوڈ جیویں ہوندا نا، کوئی چیز نہیں، بڑے پیار والے جی نیں، بہت زیادہ پیار والے جی نیں۔ جیہڑا وی کوئی آندا اوہدے نال بڑا اک تعاون کردے نیں، ہس کے ملدے نیں تے بڑا ہی موہ پیار لوکاں دے نال اوہناں دا۔ اللہ پاک اوہناں نوں تندرستی صحت دے۔ تے ایہدے نال ہی اج دا ولاگ اسیں ایتھے اینڈ کرنے آں تے اسیں ہن چلے آں واپس گھرو گھری۔ تے نویں دن نویں ولاگ دے نال انشاءاللہ تعالیٰ فیر ملاقات ہوئے گی۔ اوہناں دے اجازت دیو، اللہ حافظ۔